الحمد لله الحمد لله الذي لم يزل عالما لم يزل بصيرا والصلاة والسلام على نبيه أرسلنا بشيرا ونذيرا وعلى أصحابه وآله أصحابه وآله يطهركم تطهيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول کربل کی ہے یاد آئی اب عشق بہانے دو کربل کی ہے یاد آئی کربل کی ہے یاد آئی اب عشق بہانے دو سوئے ہوئے پہلو میں سب درد جگانے دو سب درد جگانے دو
شبیر ہوں زارا کا مقام فرما رہے ہیں. شبیر ہوں زارا کا ہے دودھ پیا میں نے, اب جا کے کربل میں اس دودھ کی کربل میں اپلاج نبھانے دو, اس دودھ کی کربل میں اپلاج نبھانے دو. پیاسا ہوں تو پھر کیا ہے, تازہ لہو میرا. پیاسا ہوں تو پھر کیا ہے, تازہ لہو میرا. ہر تیر کو آنے دو اور پیاس بجھانے دو. کربل کی ہے یاد آئی, اب آنسو بہانے دو. سغرا سے کہا شانے مت روک مجھے بیٹی, سغرا سے کہا شانے مت روک مجھے بیٹی. دینان کا لٹتا ہے سر دے کے بچانے دو, دینانے کا لٹتا ہے سر دے کے بچانے دو. قرآن میری جان ہے, قرآن کی میں جاؤں, قرآن میری جان ہے, قرآن کی میں جاؤں. قرآن کو نیزے پہ, قرآن سنانے دو. قرآن کو نیزے پہ, شبیر قلم سائے میں, کر دل میں ہی رکھنا ہے. شبیر قلم سائم کر دل میں ہی رکھنا ہے. ہم درد کے ماروں کو پھر درد سنانے دو, ان درد کے ماروں کو اب درد سنانے دو. شبیر قلم سائے میں کر دل میں ہی رکھنا ہے, ان درد
گرد کے ماروں کو اب درد سنانے دو، کربل کی ہے یاد آئی، کربل کی ہے یاد آئی، اب اشک بہانے دو، سوئے ہوئے پہلو میں سب درد جگانے دو۔ گرامی قدر حضرات، اللہ قرآن مجید کے اندر ارشاد فرما دین، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات، کہ جو اللہ کی راہ میں شہید ہو جائیں، بلیاں مرنا ساریاں دا اکو جیا نہیں ہوندا، کچھ مردے نے قضائے الہی تے، کچھ مردے نے قضائے الہی تے، تے کچھ مردے نے رضائے الہی تے۔ جڑے قضائے الہی نال مر جان، جڑے قضائے الہی نال فوت ہو جان، جنہ دا قضائے الہی نال وصال ہو جائے، انہ دا وصال ہوندا ہے، او فوت ہوندے نے، جڑے رضائے الہی تے جان قربان کر دین، انہاں نوں شہید آکھیا جاندا ہے۔ اس شہید دی عظمت نو بیان کردیاں ہویاں میرا اللہ قرآن وچ ارشاد فرما رہا ہے، بے نیاز، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات، کہ جیڑا اللہ دے راستے تے، فی سبیل اللہ، اللہ دے راستے تے دنیا تو چلا جائے اور اپنی جان راہ حق تے فدا کر دے وے، انہوں مردہ نہ آکھیا جائے، انہوں مردہ نہیں کہنا، اس نو مردہ کہن دا اللہ حکم نہیں دینا۔ پھر ایک کہتے ہیں فرما دین، ولا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ اموات، کہنا تے دور ہے، اللہ فرما دا ہے ایک گمان بھی نہ کرے جے بھئیو مردہ نے۔ حضرات محترم، باقی ساریاں دی یہ گل رب نہیں کیتی، شہید بھی دنیا تو ٹر جاندا ہے، میرے رب نے انج کیوں فرمایا ہے کہ شہید نو مردہ نہ آکھیا جے؟ شہید رب جان دیتی ہے سانو، تے جتنی دیر واسطے دیتی، اس جدو وہ مدت پوری ہو جائے، اپنی جان رب تعالیٰ بندے ہی چکڑ کے رب واپس لے جائے۔ لیکن شہید او اے جڑا اپنی جان تلی تے رکھ دے اور عرض کرتا ہے، مالکہ تو دیتی سی، اجے وہ وقت نہیں آیا، میں جوانا تندرستا، میرے اندر جذبات اور ارمان موجود نے، لیکن تینوں لوڑ پہ گئی ہے، دوجیاں دا نہیں پتا، میں اپنی تیرے حوالے پھر کردا پیا۔ توجہ توجہ فرمانا، رب جدو اے جذبہ تکدا ہے شہید دا، اللہ فرماندا ہے فرشتیو، ویکھیا جے سب تو قیمتی جان ہوندی ہے، میرا بندہ لے کے میری بارگاہ چ آ گیا، سب تو قیمتی جان لے کے میرا بندہ میری بارگاہ چ آ گیا، کہ مالک قبول فرما۔ رب فرمایا، سونیا جیڑا مر جائے، جدو مر جائے تے اس نو دفن کرن تو پہلے اس نو کفن دیا جائے تے حسن دیا جائے، جیڑا میرے راستے تے مر جائے ان حسن دی لوڑ نہیں، دے لو تے ٹھیک ہے، لیکن حسن نہیں دینا۔ یا رسول اللہ، کیوں؟ فرمایا جیڑا شہید قیامت دے دن آئے گا تے او دے زخموں میں موجود ہون گے، اس دے زخم موجود ہون گے، اور او قیامت والے دن آئے گا، اس دا خون او دے جسم تے لگا ہو سی، تے خون دی ایک سمیل لاؤندی ہے، جڑے لوگ اس نو سمجھ دینے جان دینے، خون جدو پرانا ہوندا جائے تے اس دی سمیل لاؤندی ہے، بو آندی ہے۔ رب فرماندا ہے جدو شہید، میرے حضور فرماندے ہیں، جدو شہید قیامت والے دن اپنے خون والے کپڑیاں نال آئے گا، تو اس دے خون دی بو نہیں آئے گی، بلکہ اتنی خوبصورت خوشبو آئے گی،
کہ حشر والے لوگ پوچھن گے یا اللہ یہ کون آیا جی دی خوشبو نال پورا میدان محشر معطر ہو گیا ہے. تو اس وقت اللہ فرمائے گا کہ اے اہل معاشر یہ جن نے گولیاں میرے نام تے کھا دیا نے, یہ جن نے تلواراں میرے نام تے کھا دیا نے, یہ جڑا میرے نام تے ٹینک دے تھلے لیٹ گیا سی اج انہوں انعام دین دی واری آئی ہے. حضرات محترم شہید غسل دین دین بندے مردن پاک ہو جائے لیکن شہید اس سے حالت جو اس سے غسل ان کپڑیاں چلا دی بارگاہ حاضر ہوئے گا. اللہ میدان معاشر لوگوں نے دکھانا چاہتا ہے کہ جنہ میری راہ تے جان دیتی ہے انہوں دی شکری شان ہے تہاڈی ہو رہے. بات سمجھنا میں گل ساری بنا کے گل تہن دسنی ہے تاکہ تہن سمجھ آ جائے. گرامی قدر سنگیو دوستو جس وقت شہید شہید ہوندا ہے تو اس دی روح نو سبز پرندیاں دے قالب وچ ڈال دیتا جاندا ہے اور اس دی روح اللہ دے عرش دے تھلے نور دیاں کندیلاں بنیاں ہوئیاں. ساریاں روحاں اوتھے نہیں جاندیاں, ساریاں روحاں اوتھے نہیں جاندیاں, صرف شہید دی روح عرش دے تھلے لٹکیاں ہوئیاں کندیلاں نال جا کے اتھے رکھ دیتی جاندی ہے سبز پرندیاں دی صورت وچ. رب دے عرش دے تھلے شہید دی روح ہوتی ہے تے اللہ فرماندا ہے کہ اے شہیداں دیاں روحاں او صرف عرش تہاڈا جائے قرار نہیں, میری ساری جنت نبیاں نو وی اودوں ملنی ہے جدوں حشر دا میدان تو بعد جنت جان گے, لیکن جڑے میرے نام تے شہید نے انہاں واسطے جنت دے باغات کھلے ہوئے نے, جاؤ جنت وچ مزے کرو. پھر سننا ذرا, جدوں شہید جنت جائے گا تو اللہ دی بارگاہ چرچ کرے گا, یا اللہ میں تیری جنت ساری پھریے, تیری ساری جنت ویکھیے, جنت دے باغات ویکھے نے, پر مالکہ مینوں تیری جنت وچ مزہ نہیں آیا. اللہ اکبر اللہ اکبر, مالک مینوں تیری جنت وچ مزہ نہیں آیا. اللہ فرمائے گا اے شہید میری جنت وچ کیڑی چیز جڑی موجود نہیں کہ تینوں مزہ نہیں آیا؟ تو شہید عرض کرے گا مالک نعمتاں دنیا دیا ساریاں موجود نے لیکن میں جدو دشمن نہ لڑتا پیا ہاں نا, میرے وجود تے شیل لگ گئے, گولا لگ گئے, تیر لگ گئے, تلوار لگی ہے, نیزہ خوب ہے, مالکہ اس ویلے جڑی جھلک میں نو تیرے دیدار دی آئی ہے وہ دوبارہ نہیں نظر آئی. اللہ اکبر, اس ویلے تیرے دیدار دی تیرے نور دی جڑی جھلک میں ویکھی سی مالکہ وہ نظر نہیں آئی. اللہ فرمائے گا شہید تیری خواہش کی ہے, تو شہید کہے گا مالک میں نو پھر دنیا تے بھیج, مالک میں نو پھر دنیا تے بھیج, میں پھر دنیا تے جاواں, میں دنیا تے جاواں تے تیری راہ تے پھر قربان ہواں, میرے وجود تے پھر آرے چل جان, میرے وجود تے ٹینک چڑھائے جان. مالکا میری ساری زندگی باقی اسی طرح گزر جائے, میں کٹتا رواں تیرا دیدار کرتا رواں. مسئلہ یہ سمجھانا چاہنا میرے دوستو, حسین پاک دی شہادت دا انداز ویکھ کے تے تکلیف سانو ضرور ہے, اے نہ سمجھیا با حسین نو بھی بڑی تکلیف آئی, اے تے عام شہیداں دا حال ہے کہ او مڑ خواہش کر دینا سا پیچھا جائیے جنوں شہیداں دا سردار بنایا گیا ہے اس دی شہادت دا کی مرتبہ تے عالم ہوئے گا. سمجھ آ رہی ہے کہ نہیں میرے بھائی؟ گرامی قدر دوستو, باقی سارے شہید سونے نے, ہر شہید دا مقام تے مرتبہ بلند ہے, ہر شہید دا بہت بڑا مقام ہے, لیکن جس شہید واسطے اسی بیٹھے ہوئے ہیں نا, اس شہید دا مقام اے وے کہ پیدا ہوئے نے تے شہادت دی خبر پہلے آ گئی ہے. اجے شہید ہوئے نہیں, اجے شہید ہوئے نہیں, میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بیٹھے نے, آپ دی چچی حضرت ام الفضل آپ تشریف لا کے عرض کر دیا نے آقا میں ایک عجیب خواب تکیا ہے. حضور فرما دین چچی کی خواب تکیا جے؟ عرض کی تھی یا رسول اللہ تواڈے وجود دا ٹکڑا کٹ کے میری گود وچ گریا, میں بڑی پریشان ہاں. حضور فرما دین گھبرانا,
چچی اللہ میری بیٹی فاطمہ نو پتر عطا فرمائے گا جڑا تیری گود وچ پرورش پائے گا. سوال: یا رسول اللہ جس دا پتر ہوئے یا ماں دا ٹکڑا ہوندا ہے تے یا ہوندا ہے وہ باپ دا ٹکڑا، یا ماں دا ٹکڑا ہوندا ہے یا باپ دا ٹکڑا ہوندا ہے، یا رسول اللہ حسین تواڈے وجود دا ٹکڑا کیوں ہے؟ توجہ ہے کوئی نا. فرمایا لوگو ہر بچہ اپنی ماں تے اپنے باپ دا ٹکڑا ہوندا ہے، لیکن حسین منی وانا منل حسین، کائنات وچ حسین ہوئے جڑا محمد عربی دے گوشت دا ٹکڑا ہے. اللہ اکبر. حضرت محترم، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی عظمت، آپ دا مقام، مرتبہ اور شان کیا ہے؟ میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے حضور آئے، میرے حضور آئے، عرض کیتی کہ یا رسول اللہ زہرا پاک دے گھر حسین پیدا ہوئے. نبی صلی اللہ علیہ وسلم نے اٹھایا اپنا کن مبارک، اپنا ہونٹ مبارک، اینج حسین دے کن مبارک دے قریب کر کے حضور نے اذان پڑھی. حضور نے اذان پڑھی، اقامت پڑھی، گڑتی دیتی، اپنے منہ مبارک وچ گھٹی نکال کے دیتی. جدو پاک نبی نے عمل کیتا نا تو جبریل عرض کردے نے یا رسول اللہ بڑے خوش ہو. میرے آقا فرما دے نے ہاں جبریل بڑا خوش ہاں، اللہ نے میری زہرہ نو حسین عطا فرمایا. عرض کردے نے یا رسول اللہ اے تواڈا نواسا حسین کربلا دے اندر شہید کیتا جائے گا. میرے پاک نبی نے سماعت فرمایا تے حضور دے چہرہ مبارک تے غم دی کیفیت دے آثار ظاہر ہوئے. جبریل عرض کردا ہے آقا آکھو تے اس تھان دی مٹی لے آواں. جبریل لیا، جبریل گئے اور او مٹی لیاندی. گویا جبریل نے کربلا مدینے لیاندا. توجہ ہے حضرات کی کوئی نہ، جبریل نے کربلا اٹھا کے مدینے لیاندا. میرے نبی نے حسین نو بھی تکیا تے کربلا نو بھی تکیا. اللہ کریم آپ سب احباب نو توفیق عطا فرمائے. میرا جملہ سمجھنے دی، میرے پاک نبی دے سامنے جبریل نے کربلا لیاندا، خاک اٹھا کے لیاندی نا، ایک پاسے حسین ہے دوجے پاسے کربلا ہے. میرے رسول نے دو چیزاں نو ویکھیا، ایک ہاتھ والی چیز کربلا ام سلمہ نو دیتا ہے، دوجا فاطمہ زہرا نو دیتا ہے. فرمایا دوویں سنبھال کے رکھیا جے. آقا دی نشانی کی ہے؟ فرمایا جدو خون بن گیا سمجھی میرا حسین اس مقام تے شہید ہو گیا. حضرت امام حسین دی شہادت دی خبر میرے پاک رسول صلی اللہ علیہ وسلم دے زمانے چ مشہور ہو چکی ہے، بلکہ ایک روایت چاہتا ہے جدو حضرت غازی عباس پیدا ہوئے تو امام علی مقام دی عمر 24 سال سی. جدو حضرت غازی عباس دی ولادت ہوئی 24 سال عمر سی پاک حسین دی، تے آپ بڑے خوش سن تے حضرت عباس نو اٹھا کے انج لیاندا نے. اگر کوئی سنگی پیار والا ہے اور میرا یہ جملہ سمجھنا چاہتا ہے تو سمجھ لے، شاید اس دے دل نو ٹھو جائے، شاید اس دے دل وچ بہ جائے. مسجد وچ مولا علی بیٹھے، ام البنین دے گھر عباس پیدا ہوئے، غازی عباس رسول دیاں دا پہرے دار، سقائے سکینہ، اہل بیت محمد نو پانی لیا کے دین والا، خادم آل محمد حضرت عباس. حسین پاک نے اپنے ہتھاں تے اٹھایا ہے تے مسجد وچ قدم رکھیا تے مولا علی موجود نے. عرض کیتی ابا جی عباس تے شریف لے آئے. مولا علی نے تکیا تے حضور دیاں، حضرت مولا علی دیاں اکھاں چ اتھرو گر پئے. امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ 24 سال دی جوانی چرل کر دینے، ابا حضور پتر پیدا ہویا ہے، حسین البرا پیدا ہویا ہے، تے تسی خوش کیوں ہو نہیں ہوئے، تسی رون کیوں لگ پئے ہو؟ تے میرے پاک علی فرما دے رہے بیٹا حسین جویں آج چکی ہی نا، ایویں ایک دن کربلا چ وی اینو چکنا ہے. مینوں وہ ویلا یاد آیا ہے تیریاں نظراں چ بیٹا صرف اے منظر ہے، علی دیاں نظراں تے کربلا دا وہ منظر تکیا ہے، آج چکیے ہی بازو نال نے،
بیٹا جدو ادو چکنے ادو بازو نال نہیں ہونے بیٹا اج چکی تے تیرے نال مسکرا کے گلا پیا کرتا ہے جدو کربلا چکنے انہیں گلا نہیں کرنی اج دو گھنٹے کا چکی آئی میرا حسین ادو 32 سال کا چک سی سب تو آخری شہید یہی ہونا ہے علی جاند ہے جدو اس ویلے کیویں چک سی ہائے ہائے اللہ تانوں اجر عطا فرمائے اے غمِ حسین چرون والے اللہ تانوں اجر عطا فرمائے اللہ تانے تے راضی ہو جائے جنہاں نوں بھراواں دا پیار قدر ہے وہ جانتے ہیں اس چیز نوں میرے پاک علی دی اکھیں چوں اتھرو نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دے کول موجود نے گرامی قدر احباب میں صدقے جاواں قربان جاواں تواڈے تو سنت رسول پہ ادا کر دیو سنت رسول حضرت عبداللہ ابن عباس فرماندے 10 محرم دا دن 61 ہجری 10 محرم دا دن دوپہر دا ویلا ہے پیچھی زور تو بعد دا ویلا ہے آپ فرماندے میں سو رہا میں پاک رسول نو عالم خواب وچ تکیا ہے عبداللہ ابن عباس حضور دے چچے دے بیٹے نے عرض کردے نے میں حضور نو خواب وچ تکیا ہے فرماندے نے میں عالم خواب دے اندر تکیا ہے فیر علی راسہ و لحیتہ التراب حضور دے سر مبارک تے خاک زلفاں خاک آلود نے حضور دی زلفاں خاک آلود نے خاک نال بھریاں ہوئی ہیں اور حضور دی داڑھی مبارک وچ بھی خاک مٹی ہے حضور دی آنکھیں تو چشمانے مبارک اچو زارو قطار آنسو نکلنے محل کی تھی آقا سونیا لاجپال نبی آج خیر تے ہے اس کیفیت اچ کیوں حضرت عباس فرما دیر میں نپاک نبی نے فرمایا شہید تو قتل الحسین یعنی ہاں فرمایا عبداللہ میں اپنے نواس حسین دی شہادت گا تو دی شہادت بیخ کی ہوتا پیاما غم حسین دے اندر رونا میرا اپنا ایک شعر ہے جو میں اس منظر تے لکھے ہوئے ہیں کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے آنکھوں کو آب اشک سے دھونا ثواب ہے اعلان کر گئی آنکھیں حضور کی حسین تیرے غم میں رونا ثواب ہے کبھی جینا حسن کبھی مرنا ثواب ہے آنکھوں کو آب اشک سے دھونا ثواب ہے اور اعلان کر گئی آنکھیں حضور کی حسین تیرے غم میں رونا ثواب ہے گرامی قدر احباب میرے پاک حضور دی بارگاہ دے اندر فرشتے عرض کردے نے آقا بڑے خوش ہو اس حسین نو کربلا شہید کیتا جائے گا گرامی قدر احباب شہادت دی خبر مشہور ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی حضرت فاطمہ زہرا پوچھ دی یعنی ابا حضور جدو میرے حسین تے ایڈا اوکھا ویڑا آئے گا کیا تسی نہیں ہوو گے کیا علی نہیں ہون گے بابا کیا میں نہیں ہوں گی میرے پاک رسول بولے شاعر نے ترجمانی کی تھی میرے پاک نبی بولے تے سرکار فرمانے نے فاطمہ نہ تو ہوویں گی تے نہ میں ہوواں گا تے نہ ہو سی شیر خدا دا تے کلی زینب رونی ہو سی جدو تک سی حال برادا ابا کیا میں نہیں ہوں گی فرمایا نہ میں ہوں گا تینا تو ہوئے گی تینا ہو سی شیر خدا دا کلی سے نبی شالا ما
مرن نویر کسے دے تے نہ ہون نمانیا بھیڑا جس بھیڑ دا ویر نہیں کوئی او لوگو اس کی دنیا تو لیڑا نہ میں ہوا گا نہ تو ہوے گی میرے پاک نبی پاک حسین اٹھا کے حسین پاک دے گلے تے بوسا دتا ہے سیدہ زہرا پوچھیا نے بابا لوگ پتراں دے متھے چمدے نے لوگ پتراں دے ہونٹ چمدے نے لوگ پتراں دے رخسارا نو بوسے دے دے نے ابا جی تہاڈا انداز عجیب ہے حسین دے گلے تے بوسا دیندیو فرمایا علی دیدارا اس گلے تے لیل کتے دا خنجر چلے گا میں ہونٹ رکھ کے بوسا گا بڑا رہا ابا جی ایڈی تکلیف دے ویلے تسی ہو سو میں ہو سا کیا نہیں ہون گے فرمایا نا میں نہ تو ہوے گی تے نہ او سی شیر خدا دا کلی زینب روندی او سی جدو جلسی شیخ برادا حضرت علی وقار امام علی مقام دا وصال ہو گیا امام الانبیاء دا وصال ہو گیا امام الاولیاء دا وصال ہو گیا زہرا پاک دا وصال ہو گیا مولا حسن دا وصال ہو گیا توجہ ہے نا حضرات دی حضرت علی وقار 60 ہجری آ گئی یزید تخت نشین ہویا رجب دے مہینے دے اندر یزید تخت بیٹھا پہلا خط مدینے لکھیا مدینے دے اندر حسین ابن علی تو اے ولید بن عقبہ میرے نام تے بیعت لے امام علی مقام نو بلایا گیا زہرا دے لال سونیا میں تے تواڈے در دا نوکر ہاں پر خط آیا ہے ولید بن عقبہ نے کیتی جی میں تے خادم ہاں پر مینوں ایک خط آیا ہے کہ تواڈے کولوں بیعت لواں امام علی مقام دے کول جدوں میسج گیا نا کہ تسی آؤ توجہ فرمانا ذرا اللہ تواڈے اتھرو قبول فرمائے امام اپنے گھر موجود نے میسج گیا امام گورنر طلب کیتا ہے کہ گورنر ہاؤس آؤ لیکن آیا جے کلے جے لیونا ہوئے تو کسے نوکر نو نال لے آ سکدے ہو لڑائی نہ ہوئے میرے امام اٹھے سارے بھائیاں جڑے سنگی بیٹھو میرا جملہ سننا سارے بھائیاں عدیدہ نو فرمایا میرے نال نہ آیا جے کلے حسین گئے جدو قدماں دی چاپ سنی نا تے پیچھے ویکھے ایک 32 سال دا جوان عباس ٹردا ہوندا ہے میرے پاک حسین فرماندے نے عباس تو سنیا نہیں گورنر نے آکھیا ہے بھائی نال نہیں لیاونے ہاتھ جوڑ کے عرض کیتی مولا جس ماں دا میں پتر آ اونے مینوں ایک واری وی نہیں آکھیا تو حسین دا بھران اونے ای آکھیا عباس حسین دا نوکر بن کے روی سونیا میں برا بن کے نہیں تیرا نوکر بن کے اے عباس تیری وفا نو سلام میرے امام اندر گئے جدو بیت دا خط پڑیا فرمایا میں حسین میں نبی دا نواسا میں علی دا پتر زہرا دا بیٹا میں پلید دے ہتھے چ ہاتھ نہیں دیاں گا گورنر کہندا ہے امام میں مجبور ہاں امام فرماندے نے صبح ہون دے واپس آئے اپنی بہن نو فرمایا بہن تیاری کر سارے تیاری کرو ایک پاسے کربلا ہے ایک پاسے مدینے سیدہ دی تیاری جدو بھی کوئی تیار ہوتا ہے نا خاندان کسے سفر دے درد والے سنیو تے پوچھ دے نے گھر والے جانا کتھے پوچھتے نے گھر والے کتھے جانا سوچو
سوچو تے مڑ اتھرو وگاؤ جدو حسین تو پوچھیا او صدیاں بابا کتھے جانا کی دسیا ہوئے گا محمل حمل تیار کر میرے سنیو میرا جملہ سنو خدا کا نام ہے دل تے ہاتھ رکھ سیدہ زینب عرض کر دیا نے بھائی محمل کی نوا دے آیا فرمایا عباس اٹھ لیا کے بٹھا بوئے کے زہرا دی دین وکھا محمل کی ہوتا جدو لیا گیا ایک اٹھ دی پیٹ خالی ہے دوجے تے محمل نے بھائی آئے تے محمل ہو گیا خالی کیوں ہے خالی اٹھ کیوں بھی کھاتے ہو سنی میرا جملہ سن ذرا میرے پاک حسین فرمانے نے بہن جدو برا جیوندے ہون تے بہنا محملا تے باندھیاں جدو برا ناران تے بہنا خالی اٹھا تے باندھیاں حضرات دی وقار میرے امام نے نال لیا اپنے بچے آؤ ذرا نانے دے مزار تے ہو آئے حضرت زینب عرض کردے نے بھائی جے سفر رل کے کرنا ہے تے نانے کول کلا کیوں جانا ہے دوویں نانے دی مزار تے گئے بہن تے بھرا ایک پاسے بہن دوجے پاسے بھرا نانے دی خدمت اج کیتی ہے نانا اجازت دیوے تے تیرا حسین مورخ لکھ دین رجب دی ستائی رات سی رجب دی ستائی اس سے رجب دی ستائی نو میرے پاک رسول نے سفر کیتا ہے عرش مولا دا اس سے ستائی نو نواز سے سفر کیتا ہے کربلا مولا اس سے ستائی نو میرے پاک نبی نے نماز لیاندی ہے اس سے ستائی نو حسین نماز بچائیے اللہ اکبر لوگو میرا جملہ سنو خدا واسطہ ہے اے کوئی سمجھو جس اکھ وچ اتھرو پاک حسین تے نا تے ڈگے حکیم کیے نانا جی تہاڈا حسین چلے آئے آواز آئی قبر چو میرا حسین جا کلا نہیں ہوئے گا تیرا نانا تیرے کوڑ موجود ہو سی حضرات بڑی توجہ جانا اس مسئلے سے وہ ٹوٹے سیدہ فاطمہ تو زہرا دی مزار تے آئے جدو حسین امی دے مزار تے بیٹھے تے اتھر دو نکلی جدو گرے قبر دے تے آواز حسین نو نہیں زینب نو آئیے فرمایا زینب میرے حسین دا خیال رکھی بہن بھی بن نہیں زہرا بھی بن کے بخائی میرے حسین اللہ اکبر اللہ تعالیٰ اجر عطا فرمائے حضرات دی وقار فرمایا جا حسین تیرا نانا بھی اسی تیری امی دی جوڑی تھلے اسی جدو گر سے گھر آئے نا میرے امام نے فرمایا سارے تیاری کرو سارے سفر پہ بن سامان تیار ہوتا پیا ہے اٹھنیاں تے مال رکھے جا رہے ہیں گھر والے تیار ہونے رات ادھی ہے تہجد دا ویلا ہے حضرات دی وقار سارے موجود نے میرے امام تھوڑا جا کے ذرا جملہ سننا سارے وڈیاں تے بچیاں اچو ایک بچی نو اٹھا کے اپنے سینے نال لا کے پیار کیتا ہے سکینہ عرض کر دیا نے بابا توجہ نال جملہ سننا بابا اور کسے نو نہیں ملے سگرا عرض کر دیا نے بابا دوجیاں نو پیار نہیں کیتا مینوں کیوں ملدے پے ہو بابا اور کسے نو تے نہیں ملے مینوں کیوں ملدے ہو میرے امام نے تھلے رکھے پھر چوک لیا پھر تھلے رکھ دے پھر اٹھا کے پیار کر دے بابا مینوں کیوں پیار کر دیو توجہ ہے کوئی نہ اجے تئی سگران نے کوئی نہیں پتا کہ میں نہیں نال جا رہی جدو امام پیار کر دے فرمایا
ਵੀ ਸੁਗਰਾ ਤੇਰੇ ਨਾਲ ਪਿਆਰ ਤਾਂ ਬਾਰ ਬਾਰ ਕਰਨਾ, ਤੂੰ ਨਾਲ ਨੀ ਜਾਣਾ। ਹਜ਼ਰਤ ਤੇਰੀ ਵਕਾਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਾ ਸਕੀਨਾ ਹਜ਼ਰਤ ਸੁਗਰਾ ਕਰਦੀਆਂ ਨੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀਦੀ, ਬਾਬਾ ਏਡੀ ਵੱਡੀ ਹਵੇਲੀ ਚ ਮੈਂ ਇਕੱਲੀ ਕਿਵੇਂ ਰਵਾਂਗੀ। ਫਰਮਾਇਆ ਨੀ ਸੁਗਰਾ ਤੇਰਾ ਸਾਰਾ ਖਾਨਦਾਨ ਚੱਲਿਆ ਏ, ਅਲੀ ਦੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਸਫਾਈ ਕਰਦੀ ਰਹੀ, ਨਾਲੇ ਦੇ ਬਿਦਾਰ ਤੇ ਦੀਵਾ ਬਾਲਦੀ ਰਹੀ। ਬਾਬਾ ਸਾਰੇ ਚੱਲੇ ਨੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ। ਮੁਰਖੀ ਨੇ ਇੱਕ ਬੜਾ ਜੁਮਲਾ ਲਿਖਿਆ, ਸੁਗਰਾ ਦੌੜ ਕੇ ਬਾਬੇ ਦੀ ਝੋਲੀ ਕੋਲੋਂ ਨਿਕਲ ਕੇ ਆਪਣੇ ਵੀਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬਾ ਫੜ ਕੇ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਵੀਰਾ ਭੈਣਾਂ ਦੇ ਤੇ ਬੜੇ ਹੱਕ ਹੁੰਦੇ ਨੇ। ਹੋਰ ਕੁਝ ਨੀ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਭੈਣ ਮੰਗਦੀ, ਵੀਰਾ ਬਾਬੇ ਕੋਲੋਂ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਦੇ ਮੈਂ ਵੀ ਨਾਲ ਲੱਗੀ ਜਾਵਾਂ। ਬੁਖਾਰ ਨਾਲ ਤਪਦੀ ਹੋਈ ਸੈਯਦ ਜਾਦੀ ਏ ਬੇਲੀਆ ਬਿਮਾਰ ਸੂਰਾ ਉਤੋਂ ਜੁਦਾਈ ਦਾ ਗਮ ਏ, ਮੇਰੇ ਪਾਕ ਰਸੂਲ ਦੇ ਨਵਾਸੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਸੁਗਰਾ ਤੇਰੀ ਡਿਊਟੀ ਮਦੀਨੇ ਲੱਗੀ ਏ, ਸਾਡੀ ਕਰਬਲਾ ਲੱਗੀ ਏ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੌੜ ਪਏ, ਅਦਰੇ ਬਾਬਾ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਨਾਲ ਜਾ ਸਕਦੀ ਏ, ਮੇਰੀ ਭੈਣ ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ? ਫਰਮਾਇਆ ਵਾਦਾ ਕਰ ਲੈ, ਮਹੀਨੇ ਬਾਅਦ ਆ ਕੇ ਲੈ ਜਾਈ, ਪਰੇ ਦਾ ਨਾਲ ਜਾਣਾ ਕੁਦਰਤ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਨਹੀਂ। ਹਜ਼ਰਤ ਤੇਰੀ ਵਕਾਰ ਬੀਬੀ ਸੁਗਰਾ ਰੋਂਦੀਆਂ ਨੇ, ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਅਕਬਰ ਸਾਹਿਬ ਬੋਲਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਸ ਦਾ ਵੀਰ ਜੁਦਾ ਹੋ ਜਾਵੇ ਕਿਉਂ ਰੋਵੇ ਮੁੜ ਛੋੜਾ, ਸਭ ਮਰਜ਼ਾਂ ਦੀ ਮਰਜ਼ ਮੁਹੰਮਦੀ ਜਿਸ ਦਾ ਨਾਮ ਵਿਛੋੜਾ। ਅਦਰਾਤ ਮੁਹਰਖੀਨ ਨੇ ਬੜਾ ਅਜੀਬ ਜੁਮਲਾ ਲਿਖਿਆ ਹੈ, ਸੁਗਰਾ ਕਰਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦੀ ਕਿ ਅਮਾਰੀ ਪੇ ਬਿਠਾ ਦੋ, ਬਾਬਾ ਮੁਝੇ ਫਿਜ਼ਾ ਕੀ ਸਵਾਰੀ ਪੇ ਬਿਠਾ ਦੋ। ਬਾਬਾ ਜੇ ਸਵਾਰੀਆਂ ਥੋੜੀਆਂ ਨੇ ਆਪਣੇ ਖਾਦਮਾ ਨਾਲ ਬਿਠਾ ਦਿਓ, ਲੇਕਿਨ ਕੱਲੀ ਤੇ ਨਾ ਛੋੜੋ। ਫਰਮਾਇਆ ਨੀ ਸੁਗਰਾ ਬਾਬੇ ਦਾ ਇਮਤਿਹਾਨ ਨਾ ਲੈ, ਆਪਣੇ ਵੀਰਾਂ ਨੂੰ ਮਿਲ ਲੈ, ਪਤਾ ਨੀ ਮੁੜ ਮਿਲਣਾ ਹੀ ਕਿਹੜਾ, ਆਪਣੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਮਿਲ ਲੈ, ਪਤਾ ਨੀ ਮੁੜ ਮਿਲਣਾ ਹੀ ਕਿਹੜਾ। ਅਦਰਾਤ ਆਪਣੇ ਦਿਲੇ ਜੁਮਲਾ ਲਿਖ ਕੇ ਰੱਖ, ਕਿਆ ਖੂਬਸੂਰਤ ਜੁਮਲਾ ਮੁਰਖੀਨ ਨੇ ਲਿਖਿਆ, ਕਿਆ ਦਰਦਨਾਕ ਮੰਜ਼ਰ ਏ। ਅਲੀ ਅਸਗਰ ਝੂਲੇ ਵਿੱਚ ਲੇਟੇ ਹੋਏ ਨੇ, ਅੰਮੀ ਜੀ ਆਖੋ ਤੇ ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ ਉਠਾ ਕੇ ਆਖਰੀ ਵਾਰੀ ਲੋਰੀਆਂ ਦੇ ਲਵਾਂ। ਫਰਮਾਇਆ ਨੀ ਸਕੀਨਾ ਵੀ ਸੁਗਰਾ ਤੇ ਰਹੀਏ ਉਠਾ ਲੈ, ਪਿਆਰ ਫਰਮਾ ਲੈ। ਉਠਾਇਆ ਜਦੋਂ ਹੱਥਾਂ ਤੇ ਉਠਾ ਕੇ ਸੀਨੇ ਲਾਣ ਲੱਗੀਆਂ, ਬੜੇ ਗੌਰ ਨਾਲ ਜੁਮਲਾ ਸੁਣਿਆ ਜੇ ਫੌਰਨ ਪੰਘੂਣੇ ਵਿੱਚ ਰੱਖੀਏ। ਰਬਾਬ ਪੁੱਛਦੀਆਂ ਨੇ ਬੇਟਾ ਕਿਉਂ ਰੱਖਿਆ ਆਈ, ਅਰਜ਼ ਕਰਦਿਆਂ ਨੇ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਬੁਖਾਰ ਨਾ, ਮੇਰੇ ਵਜੂਦ ਦੀ ਗਰਮੀ ਮੇਰੇ ਅਲੀ ਅਸਗਰ ਨੂੰ ਨਾ ਲੱਗੇ। ਤਕਦੀਰ ਖੜੀ ਤੱਕਦੀ ਏ ਨੀ ਸਕੀਨਾ, ਅਜੇ ਬੁਖਾਰ ਦੀ ਗਰਮੀ ਤੂੰ ਬਚਾ ਲਈ ਏ, ਇਹਨੇ ਕਰਬਲਾ ਦੀ ਤਕਦੀਰੇ ਦੀ ਗਰਮੀ ਝਲਣੀ ਏ। ਅਜੇ ਤੇ ਬੜੇ ਦਰਦਨਾਕ ਮੰਦਰ ਆਉਣ ਵਾਲੇ ਨੇ, ਅਜੇ ਤੇ ਬੜੇ ਦਰਦਨਾਕ ਮਾਹੌਲ ਆਉਣ ਵਾਲੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਦੀ ਵਕਾਰ ਜੂਨ ਦੀ
مئی دی تل تاریخ حضرات تیری وقار اتوار دا دل لے تاجت دا ویڑا ہے میرے امام لے ذرا تصور کر میرے بیلیا سارے انبار کٹیا سورہ کر دی موار دیکھلو دیا لے میرے امام برما دل تھی پردے دار اندر ہو جا مینو ماں دا حجرا بند کر لین دے سائم چشتی دی قلم تڑبیے سائم کہہ دے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا دا سوار ٹریا بعد مرن دے جدرے ادنے دے سگران گدیے نے بابا فرمایا پردے تار اندر ہو جا بابا کون ہور جدے نال پیار کرا بول کے فرمایا نے کدے آسرے دے چھڈ چلے آئے ایتھے کون میرا غم خار بابا جنہ جنہ دے دلاں وچ درد سن لو سورہ کہندی نے کدے آسرے دے چھڈ چلے آئے ایتھے کون میرا غم خار بابا روندی نوانگی اصغر یاد کر کے کرسی کون میرے نل پیار بابا بعد مرن دے چدرے وجدے نے تیوتے جودے ہی چلے آئے مار بابا چکی جاوانگی جائے نماز تیرا کر لے باندیا وچ شمار بابا حضرات دی وقار میرے پاک امام نے اپنے اما دے حجرے نو جندرا ماریا اکھ چواش پوا گئے او آل محمد نال پیار کرنے والو زہرا دے گھرانے دے ہمدارو سائم چشتی کہندے نے گلی گلی مدینے دی چیخ اٹھی جدو کربلا دا شاہ سوار ٹریا ٹریا کوئی نہیں گھرانو چھڈے جویں فاطمہ دا مائنوار ٹریا ایتے جگر حسین دا جان دائے کیویں بچی نو دے کہ پیار ٹریا روندا ہویا حسین زی شان سائم چندرے امی دے حجرے نو مار ٹریا حضرات دی وقار میرا امام گرامی قدر دوستو رجب دے مہینے چلے شابان دے مہینے دے اندر مکہ تل معظمہ پہنچے شوال دے مہینے چ بھی مکہ عید بھی مکہ شوال بھی مکہ زیقات بھی مکہ ذوالحج بھی چن چڑیا اٹھ تاریخ آ گئی دو دن بعد حج ہونا ہے لوگ حج دیاں تیاریاں پہ کردے نے 30 عدد قاتل 30 قاتل خفیہ قاتل اپنے حاجیاں دے احرام دے اندر ہتھیار چھپا کے قتل امام دا منصوبہ بنا کے آئے امام عالی مقام مکہ شریف تو چلن دی تیاری کر لئی عبداللہ ابن عباس عبداللہ ابن عمر دیگر صحابہ پوچھتے ہیں امام لوگ مکے آ رہے ہیں تو سی جا رہے ہو فرمایا میں خفیہ قتل نہیں ہونا چاہتا میں چاہنا میرے قتل دی بھی پتہ لگ جائے جڑے مقتول نے انہاں دا بھی پتہ ہوے قاتل دا بھی پتہ ہو امام کربلا وال چلے
حضرات علی وقار صحابہ اور صحابہ دی اولاد سامنے کھڑے اور پاک امام نو روک رہے ہیں، یا ابن رسول اللہ کوفے نہ جایا جے، کوفے والے بڑے تواڈے والد نال وفا نہیں کیتی، مولا حسن نال وفا نہیں کیتی، نہ تو بچو کوفے نہ جاؤ۔ عبداللہ ابن عمر نے روکیا ہے، عبداللہ ابن عباس نے روکیا ہے، حضرت عبداللہ بن جعفر تیار نے روکیا ہے، یا امام نہ جاؤ، مکے والے جا رہے ہیں، حضور نہ جاؤ۔ لیکن امام فرما دے نے میرے نانے نے مینو خواب وچ ایک حکم فرمایا، میرے نانے نے مینو خواب وچ ایک حکم فرمایا ہے، میں حکم پورا کرن جا رہا ہوں۔ حضرات توجہ ہے نا، میرے امام علی مقام فرما دے میں اس حکم دی تکمیل واسطے جا رہا ہوں۔ جدو امام علی مقام مکہ شریف تو روانہ ہوئے ان تے ذوالحج دی تاریخ 8، حضرات علی وقار مکہ والے آ گئے، سارے آ کے کھلوتی ہوئے نے، دست بستا امام نہ جاؤ، فرمایا مکے والیوں توانوں کی پتا ہوئے میں کیوں جانا پیا وائے، تو امام نکلے نے، جس دن امام نکلے نے اس دن کوفہ دے اندر امام مسلم اور انہوں دے بچیاں دی شہادت ہوئی۔ حضرات علی وقار بڑی توجہ چاہنا اس مسئلہ ہوتے، میرے امام نکلے نے، مکے والے بھی تک دے پہنے، حاجی تک دے پہنے، او لوگوں ساری دنیا مکے آ رہی ہے، اے کون ہے جڑا مکہ چھوڑ کے کربلا دی ریت وال سفر دا ارادہ کیتی بیٹھا ہے؟ میرا وجدان کہندا ہے فرشتے بھی کہندے ہون گے، پورا بھی کہندے ہون گیاں، کربلا کے مسافر کو دیکھو، کربلا مسافر کو دیکھو، کربلا کو سجانے چلا ہے، کر لٹا کر نبی کا نواسا، کر لٹا کر نبی کا نواسا، رب کے دین کو بچانے چلا ہے، کربلا کے مسافر کو دیکھو، کربلا۔ حضرات دی وقار بڑی توجہ رکھیے، جدو امام پہلی منزل کیتی ہے، ایک شاعر فرض ہوک نام ملی ہے، میرے امام علی مقام دی بارگاہ وچ آ کے سلام عرض کیتی، فرمانے کتھوں آیا جی، رات تو آیا، توجہ، کتھوں آیا جی، رات تو آیا، فرمایا کی خبر ہے، عرض کیتی جی کوفہ تو آیا، خبر بڑی عجیب ہے، توجہ رکھنا ذرا، بول بچے موجود نے، میرے امام فرمانے نے کی خبر ہی، شاعر نے فرزوق نے بچیاں مل تکیا، جدو بچیاں مل تکیا امام سمجھ گئے، فرمانے نے بچے ہو تو سی خیمیاں دے اندر چلے جاؤ۔ حضرات علی وقار میرے امام خیمیاں دے اندر بچیاں نو بھیجیا ہے، فرمایا ہن دس کی گلے، عرض کیتی سونیا میں اک مسلم بن عقیل نو کوفہ دے چوک وچ کٹیا ہویا سر نال لٹکیا ویکھ کے آیا وا۔ امام علی مقام دے صبر تو صدکے جائیے، فرمایا کٹیا ہویا ہی ویکھے ہی نہ، چکیا ہویا تے نہیں ویکھیا، میدان لوے کدی باطل دے اگے جھکے گا نہیں۔ گرامی قدر آبا میں مسئلہ سمجھانا چاہنا، حضرات محترم میرے امام خیمیاں دے اندر آئے نے، امام مسلم دیاں بچیاں نو پیار دین لگ پئے، جدو سر تے ہاتھ رکھیا امام مسلم دیاں بچیاں پوچھدے نے چاچو اج کیویں پیار پہ کر دیو، اچھیاں گھرانے دیاں بچیاں سمجھدار ہوندیاں، اچھیا چاچو کیوں انج پیار کر دیو، امام دیاں اکھاں جو اتھرو آ گئے، بچیاں کہندیاں نے لگدا ہے اسی یتیم ہو گئیاں۔ فرمایا بچیو جنہاں دا باپ مرے او یتیم ہوندیاں نے، جنہاں دے ویر ٹر جان بے آسرا ہو کے بے وارث ہو جاندیاں نے، کی ہویا حسین پاک ساڈا ابو ٹر گیا ہے، کوئی گل نہیں ساڈے ویر تے ہے نا، اجے وارث موجود نے، حسین رو کے فرما دے
تسلی بچیو مسلم دیو صرف یتیم دیو تے غم تھوڑا سی یتیم بھی ہو گئی بے وارث بھی ہو گئی حضرات دی وقار بڑی توجہ جانا میں دو محرم الحرام میرے امام کربلا دے اندر آئے لے او لوگو جدو کربلا دے اندر حسین آئے رات دا ویڑا ہے ساری رات ٹردے رہے صبح ہوئی تے ویکھیا اوہ میدان ہے پوچھ دے نیو لوگو اے کیڑی جائے عرض کیتی سونیا اینو لوگ کربلا کہندے لے فرمایا رک جاؤ لا دیو بابے علی نے بھی یہی دسی سینا نے محمد نے بھی یہی دسی دو محرم نو امام آئے نے تین محرم نو ابن سعد بھائی ہزار کا لشکر بھی آ گیا ہے دونوں لشکر آمنے سامنے نے تین گزر گئی چار گزر گئی پانچ تے چھ گزر گئی جدو سات آ گئی فرات دے پیرے لگ گئے سید زادیاں دا پانی بن لے سید زادیاں دا پانی بن لے بچے پانی نہیں پی سکدے کتے تے خنزیر پانی پیڑ پر نبی دی آل تے پانی بند ہو گیا سات گزر گئی اٹھ گزر گئی جدو نو دی زور دا ویڑا آیا یزیدی لشکر کی آیا امام فرماتے ہیں عباس پوچھنا دا کی ارادہ ہے حضرت عباس بھی بندے نال لے کے یزیدیاں دے سامنے گئے تو آڈا کی ارادہ ہے انہوں نے کہ ساڈا جنگ دا ارادہ ہے فرمایا امام فرماتے ہیں اج دی رات رک جاؤ سانو اپنے رب نال راز اور نیاز کر لین دیو امام نے ایک رات دی مہلت لئی حضرات دی وقار خیمیاں دے اندر آ کے اپنے سنگیاں ساتھیاں نو فرمایا جاؤ عبادت کر لو اپنے رب نو منا لو کل دا دیہاڑا بڑا عجیب ہونا جے جنہ جنہ دے دلے چ حسین دا پیار ہے جنہ جنہ نو حسین دا غم ہے جڑے آل محمد نال پیار کردے نے میرے جملے غور نال سنن جدو رات ادھی ہوئی دنیا سو گئی زارا دلال سجدے دے عالم وچ سر اٹھایا فرمایا علی اکبر بیٹا جی بابا فرمایا جا ذرا میدان نو ویکھیا علی اکبر گئے ویکھیا ایک برقع پوش بی کربلا دے میدان نو صاف بھی کر دی اپنی چادر پاک دے نال علی اکبر پوچھ دے نے بی بی کون ہے دشت بلا دے اندر رات نو کلی کی کرنی پئی آواز نہیں آئی پھر پوچھئے بی بی کون آواز نہیں آئی تیجی واری علی اکبر پوچھتا ہے کربلا نو صاف کرنے والی بی بی کون بڑی توجہ جان درد مند سنیو جدو تین واری آواز نہیں آئی تے واپس آ کے کہنے بابا میں کربلا دے میدان وچ بڑا عجیب منظر ویکھی ہے پاک حسین فرماندے نے بیٹا کی تکیا جے بابا کوئی خاتون ہولی ہولی رون دی آواز آئی اپنی چادر نال کربلا دا میدان صاف بھی کر دیے حسین پاک نے سنیا سونی اکھاں چ اتھرو ڈگ پے بابا روئے کیوں ہو نہ تسی بول دیو نہ بی بی بولیا نے بابا کی راز ہے وقت امام نے علی اکبر دے موٹے تے ہاتھ رکھ کے فرمایا علی اکبر تینو کیویں سمجھاوا او بی بی میری ماں فاطمہ اے جڑی کربلا دے میدان لو اپنی رضائے تطہیر نال صاف بھی کر دیئے میرا حسین ٹکے کوئی کنکر نہ چبھ جائے کوئی کنڈا نہ لگ جائے ماما دے دل بڑے نازک ہوندے کیویں سمجھے زہرا دے دل دا حال جڑی کنڈے صاف بھی کر دیئے جڑی کنکر صاف بھی کر دیئے
بہتر تیر اودے لال دے سینے وچ کل وجیا ہونا ہے. حضرات دی وقار میں بڑی توجہ چاہنا اس مسئلہ دے اوتے. اللہ تواڈے دلاں چالے محمد دا پیار پایا ہے, اللہ تواڈے اتھرو قیامت تک سنبھال کے رکھوانے, اے تواڈی بخشش تے نجات دا سامان ہونے. حضرات دی وقار, میرا امام فرماندے علی اکبر جاؤ میرے سارے بیلی یار بلا کے لے آؤ. او یاراں والیو, اللہ تواڈے یاراں نو سلامت رکھے, اللہ تواڈے یار سلامت رکھے, انشاءاللہ کسے دے بیلی دھوکھا نہ دین. اللہ ساریاں نو حسین ورگے یار عطا فرمائے. میرے پاک حسین فرمائے میرے صحاب نو بلا, علی اکبر میرے یار بلا, بڑے سارے خیمے دے اندر میرے پاک حسین بیٹھے ہوئے نے, انج غازی عباس کھلوتے ہیں, انج علی اکبر کھلوتے ہیں, سامنے مرید بیٹھے ہیں. میرے پاک حسین مخاطب کر کے فرما دے, میرے مریدو میرے یارو میرے بیلیو, رات اتی ہو گئی کوئی جاگتا نہیں, یزیدی کتے سو رہے, دنیا نو خبر کوئی نہیں, رات آنے رہے. جاؤ حسین تانوں راضی ہو کے دعا دینا, اپنے گھراں نوں ٹر جاؤ, اپنے خاندان کول ٹر جاؤ, اپنے بچیاں کول چلے جاؤ, اپنی بیویاں کول چلے جاؤ, اپنے بھائیاں کول ٹر جاؤ. میں تواڈے تے راضی ہاں, تواڈے پیچھے کسے نہیں آنا. انہاں دی لڑائی میرے نال, انہاں نے لڑنا تے میرے نال, انہاں نوں خون میرے دی ضرورت ہے, تواڈے تے نام ہی نہیں جان دی ہون گے. جاؤ چلے جاؤ. حضرات دی وقار نظر چکیاں ہوئیاں نے, سارو تا کسے نہیں کیتا. امام فرماندے نے علی اکبر بیٹا چراغ بجھا. میں روایتاں چ پڑھیا ہے چراغ بجھ گیا, فرمایا بالو بالیا تے بندے او نہیں نے, پھر چراغ بجھاؤ. پھر بجھوا دیتا, فرمایا چلے جاؤ میں جو کہہ رہا ہوں. پھر چراغ بار بار بال دے لے, بار بار بجھا دے لے, نالے وفا ویکھ کے روندے نے. ایک بوٹا جیا یار کھلوتا جیہدا ناں حبیب ابن مظاہرے, عرض کردا زارا دے لال سونیا, ایک واری نہیں دو واری نہیں ہزار واری بجھا لے, اساں نہیں اجاڑا. اللہ سونے آئیو جے یار عطا فرما, ساریاں دے بیلی وفادار ہو. حسین دے یار دنیا نو دس گئے, یاری لائی دی وی ہے تے مڑ نبھائی دی وی ہے. حضرات دی وقار مسلم بن اوس دا حضور دے کے یار نے کھڑے ہو کے عرض کردے نے, زہرا دے لال سونے آو, کدی ہزار واری زندگی ملے تیرے قدماں تو قربان ہو جائے, مڑ بھی چھوڑ کے نہ جائیے. حضرات دی وقار زہیر بن قیس کھڑے ہوئے عرض کردے نے, سونے آو جے تینو چھڑ کے ٹر جائیے موت تے مڑ بھی آنی ہے, پر جدو عہدے کوثر تے تیرا بابا کھلوتا ہو سی, جے اج پانی دی پیاس ویکھ کے چھڑ گئے, کیڑے منہ نال عہدے کوثر طلب کراں گے. میرے امام امام موجود نے, حضرات دی وقار سارے واسطے دعا کر کے فرمایا, جے جان دینا نظرہ تے نہ جھکاؤ, ذرا نظرہ اتاں کرو کی ویکھیے. فرمایا جڑے جنت وچ رب تانوں محل دتے نے اپنی آنکھاں نال ویکھ لو. حضرات دی وقار دس محرم دی فجر ہوئی, میرے امام نے فرمایا بیٹا علی اکبر کربلا دے ٹیلے تے اذان پڑھ دے. علی اکبر کھلو کے فرماندے اللہ اکبر اللہ اکبر, کیا اذان شہزادہ علی اکبر دی, 18 سال دا شبیہ رسول. علی اکبر اذان پہ دے دے کناں وچ چگلیاں دے کے کربلا دو پاک پہ فرما دے, فرمایا اللہ اکبر اللہ اکبر. وقت امام اگے کھلو گیا ہے, پیچھے 72 لوگ کھڑے ہو گئے. میرے امام نے فجر دی نماز پڑھائی ہے,
ہاتھ اٹھا کے دعا کیتی ہے مالکا اللہ تے بھی راضی ہو جا جڑے قیامت تک مینوں یاد کر دے رہن اللہ تے بھی راضی ہو جا حضرات دی وقار بڑی توجہ رکھنا جدو طلوع ہوئی تھوڑا جہا سورج چڑھیا ہے شمر اس قبیلے نال تعلق رکھدا ہے جس قبیلے نال عباس دی امی ام البنین دا تعلق ہے شمر ایک پرچا لے کے کہندا ہے عباس میرے قریب آ حضرت عباس فرماندے نے ہاں بول کی گل ہے شمر کہندے تیری امی ساڈے قبیلے دی ہے میری بہن ہے میں اس حوالے نال قبیلہ سمجھ کے انہوں اپنی بہن تے تینوں بھانجا سمجھیا ہے میں یزید کولوں تیری امان لے کے آیا وا ابن زیاد کولوں تیری امان لے کے آیا وا آ جا پانی نہیں ملے گا تینوں دنیا دیا نعمتاں وی ملن گیاں تلوار دے دستے تے ہاتھ رکھ کے فرما دے اگر امام نے جنگ دی اجازت دتی ہوندی تیرے ٹکڑے کر دے دا عباس او نہیں جیڑا دنیا واسطے اپنے پیر حسین دا ساتھ چھوڑ جائے جا دوڑ جا عباس دی تے قبر بھی بنے گی تے زہرا دے لال دے قدماں دے نال بنے گی لوگو کربلا دے سارے شہیدوں دے پہلے ساریاں دیاں شہادتاں سنیاں نے بڑی توجہ رکھنا سکینہ نکل دیاں نے جا جا دل دل ہو گئے نے میں تے پیاسی ہے میرا علی اصغر پیاسا ہے بابا پانی چاہیدا ہے جا چکے نے فرمایا امام اجازت دے میرے امام فرما دے نے اوے عباس میں قاسم قربان کیتا ہے میں علی اکبر دیتا ہے پر تینوں نہیں دیتا کیونکہ میری بہناں دے پردے دا محافظ خیمیاں دے پیرے کون دے وے گا میرے علم نوں کون اٹھائے گا عرض کیتی مولا میرے کولو سید زادیاں دی پیاس نہیں ویکھی جاندی حضرات بڑا مختصر بیان کرنا ہے کیونکہ اور بیان بھی کرنا ہے میرے امام علی مقام اجازت دیتی ہے حسین مشک لئیے فرمایا نی سکینہ عباس وعدہ کر دے پانی لے کے آئے گا گھوڑے نو دوڑایا جدو فرات دے کنارے پہنچے نے پانی بھرن واسطے پانی دا چلو اٹھایا تے پین لگن وفائے نو آنے لے حضرات دی وقار جڑا پانی پین لگیا وفاداری نبھائے اونو عباس آندے جدو اوٹھاں دے قریب آندا تے وفا کہندی عباس جے پی لے گا قیامت والے دل سید زادیاں کول کیویں منہ وکھائے گا پانی تھلے چھٹ گیا میرے عباس پہلے علی دیاں دیاں پین گیاں پھر اسی پینا ہے اپنے گھوڑے دی باگ ڈھیلی کیتی ہے فرمایا تو تے پی لے وفاداراں دے جانور وی وفادار ہوندے زبان حال نال گھوڑا عرض کردا ہے مولا جے تسی وفادار ہو میں وی علی دے گھرانے دا وفادار ہاں گھوڑے نو ہیڑ لائی مشک لے کے جدو خیمیاں ول چلے لے حضرات دی وقار اور مولا عباس دے ناں تے لوکاں نو دودھ پلان والے ہو ذرا ویکھو تے صحیح تلوار کڈی ہوئی ہے کوئی کوفی ڈردا نیڑے نہیں آوندا علی دے شہر دے آندے نے جے پانی اپڑ گیا تے بڑا کم خراب ہوئے گا کہندے نے پانی نہ جان دا اکو طریقہ ہے تیناں دا میلا دیو اک اکلا شیر علی دا تے دشمن سچے کھپے خیمے وچوں بی بی زینب تے پئی ویر عباس نو سدے آ جاوے ویرا آ جاوے ویرا اسا پانی پی پی رجے حضرات دی وقار ایک شکی اگے ودیا تیر چلایا مشک تیرا نال چھلنی ہوئی جدو پانی تھلے گریا عباس نے پانی نہیں ویکھیا اندرے مولا علی کو بولت دیو میں پانی لے کے اپڑ جاتا مشکا تج پھڑ لئیے گھوڑا دوڑا دے پینے ایک ملون کے ودیے جس ہاتھ چ مشک انہیں تلوار دا وار کیتا ہے بازو کٹ گیا عباس نے مشک دوجی ہاتھ چ پھڑ لئی جدو دوجا بھی کٹ گیا مشک اپنے
دندہ مبارکہ نال پڑی ہوئی ہے مالکہ نبی دی آل دی نوکری بڑی دیتی ہے عباس اور کچھ نہیں منگدا بس پانی اپڑ جائے میں سکینہ نال وعدہ کر کے آیا سا حضرات نندہ نال مشک لے کے گھوڑے نو ہیڑ لانگل تیرہ نال مشک چھلنیوں کے پانی کربلا دی رہتے بے گیا ہے صرف مشک نہیں پانی نہیں عباس بھی گرے لے سارے شہیدہ نے گرن تو بعد حسین نو سد مارے آئے کلی عباس دی شہادت وکھری ہے جڑا گریا ہے سد نہیں ماریا پاک حسین آپے آئے لے فرمان دے نوے میرا عباس سارے نے سد ماریا ہے گرن لگیا تو کیوں نہیں ماریا بول گیا میرے مولا سارے نو خیمے لے گئے عباس نو نال جایا جے کیوں میرا ویر عباس فرمایا سونیا میں سکینہ کول کیڑے منہ نڑ جاسا جڑی برتن پھد کے اڈیک دی پئی ہے میرا چاچا تے کسے کولو نہیں ہردا میرا چاچو تے کسے کولو نہیں ڈردا میرا چاچو کسے کولو نہیں ہردا جڑی خیمے برتن پھد کے کھلوتی ہے میں کیڑا منہ لے کے اودے کول جاسا سونیا میری آخری خواہش ہے مینو خیمیاں وچ نہ لے جایا جے اج بھی تاریخ کربلا دی گواہ سارے کربلا دے شہیداں دیاں میتاں ایک جا تے روزے کٹھے نے کربلا دے اس شہید دی مزار سارے تو وکھری تے دور ہے صدیاں گزر گئیاں نے سید زادی دا حیا اجے وی عباس نو مار دے حضرات دی وقار میرے امام واپس آئے لے سکینہ قدیر بابا سارے مڑے آئے لے عباس چاچو نہیں آیا سینے نڑ لا کے فرمایا نی میری سکینہ تیرے چاچو کوئی نہیں ہونا اوزے کو سر سے ٹر گیا آئی حضرت رباب تے شہربانو رل کے آئیاں نے حل کر دیا نے مولا او تو نہیں آیا اللہ نو اچھے سمجھاؤ اور کچھ نہیں تھی علی اصغر نو دے دے فرمایا نی زینب ام رباب نی سکینہ نی لیلہ نی شہربانو میں نہ کڑو منگیا کیویں میں تے علی دا پتر ہاں فرمایا سونیا منگی نا پر حدیث تے سنایا تیرے نالے نے فرمایا ملم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا قیامت تک امت گواہ ہو جائے نبی فرمایا جڑا نکیاں تے رحم نہ کرے او میرا امتی نہیں ننیاں تے رحم نہ کرے میرے امام نے اپنے علی اصغر نو اٹھا لیا جدی عمر صرف 6 مہینے خطابت کی ہے جڑی سمجھائے خطابت کول تے اتنی طاقت نہیں لفظاں کول تے اتنی طاقت تے پاور ہی نہیں تصور کر سکدا پتا پتا سی آندیا ہلدا کوئی نہیں لگدا پانی مل گیا سو جی تو گیا سی تڑپتا سی ہوں تڑپتا کوئی نہیں لگتا ویر نو پانی حضرات دی وقار اٹھا لیا توجہ فرمانا اٹھا لیا فرمایا آپا پانی مل گیا ہے فرمایا نی سکینہ تیرا ویر ہو دے کوثر پین ٹر گیا ہے حضرات بڑی توجہ فرمایا جی سارے خیمے بکل لے کتاب بیچ لکھے میرے امام صدائے کوفیاں آئی عالم مبادر حسین آجا یا بیعت کر لے یا کٹ جا میرے امام حسین گھوڑیاں تے سوا گھوڑے تے سوار ہوئے میرے پاک امام گھوڑیاں تے جان لگے نے خیمیاں دے اندر وصیت کیتی ہے ساریاں نو نصیحتاں کیتیاں نے حضرت زین العابدین نو وصیت کیتی تلوار دی ٹیک نہ رکھ دے بابا میں نہ جاواں فرمایا نہیں پتر تو نہیں جائیں گا بابا علی اصغر بھی شہید ہو گیا تیری اکبر بھی فرمایا ایک رباب دا پتر سی ایک لیلہ دا بیٹا سی پتر میں ازل تو رب فرمایا سی ایک بچا لے میں ادو نا تیرا لکھوایا
رب فرمایا سی سارے چوں ایک بچا لے میں تیرا نام لکھوایا بابا اس کی کوئی خاص وجہ ہے فرمایا پتر دوجیاں میرے ابو نے لیاندیاں نے میرے برا حسین نے لیاندیاں نے تیری امی عمر نے عطا فرمائی سی میں اس واسطے رکھنا تاکہ جڑی تیری چوں نسل چلے گی عمر دا ادب کرن والی ہو حضرات دی وقار بڑی توجہ تے تالے ماں میرے پاک حسین سارے نو ملے نے گھوڑے تے سوار ہوئے اگر کوئی سمجھ سکتا ہوے تے سمجھ لے اٹھیا جے نہ جس لے میں دعا کیتی تاں اٹھیا جے میں پوری گل سنانی حضرات دی وقار کربلا دے میدان ول جان لگے نے امام فرماندے نے چل گھوڑیا کوئی آندا گھوڑا کوئی آندا اٹھے سواری نال غزل دی گل سوار دی کرنی ہے کوئی سواری بھی ہوے امام پاک کہتے ہیں نا فرمایا چل گھوڑیا امام فرماندے نے چل ٹردا نہیں خطیب الاسلام فرماندے نے گھوڑے نو فرماندے نے چل ٹردا نہیں ویکھیا گھوڑا چوپے فرمایا اوے ٹردا نہیں تو بھی ساتھ نہیں چھڈن لگا زبان حال نال عرض کر دے سونیا رکھ لو تے اوے تھلے نظر تے مارو ویکھیا تے سات سال دی سکینہ گھوڑے نو زبان حال نال کہندی اے پینا جائی جڑے کہ نہیں میرا بابا لیوندا رہیا اے ہن لیون والا کوئی نہیں میرا بابا کیویں آئے گا فرمایا نی سکینہ پتر کی گل بابا مینو عادت تیرے سینے تے سون دی رات ہون والی ہے میں کدے سینے تے سونا ہے فرمایا شکیلا میرے امتحان نو اوکھیا نہ کر بیٹا بہ جا صابراں دی اولادیں جا میرا پتر اللہ تینو صبر عطا فرمائے بچے نو پیار کر کے ٹرے نے جدو سوار ہوئے نے جدو کربلا دے میدان چاہے نے حضرات دی وقار خطبہ دیتا ہے فرمایا پہچانو میں حسین ہاں میں نو تسا خط بلا خط خل کے بلایا ہن میں آ گیا تے میرے نال لڑ دے کیوں وہ بڑا بلی خطبہ فرمایا شمر نے کیا حسین لڑ نہیں تے لڑ لے نہیں تے بیعت کر لے فرمایا جے بیعت کرنی ہوندی تے علی اکبر قربان نہ ہوندے جے بیعت کرنی ہوندی تے قاسم قربان نہ ہوندے جے بیعت کرنے ہوندے تے علی اصغر قربان نہ ہوندے جے بیعت کرنی ہوندی تے عباس دے بازو قلم نہ ہوندے بیعت نہیں کرنی میں تے حق تے جان دینی ہے حضرات دی وقار لوگ کہندے نے چنگا ہویاں نے بڑیاں جنگاں ہوندی نے پر میں تیانے طاقت ہوندیاں او زور نہیں لایا جعفر جن لا کے عرض کردا ہے سونیا جی آنکھیں دریا دا کنارہ موڑ دیاں فرمایا کون ہے آکھیا جی میں جلنا فرمایا اے کملیا تو نار وچ بنیا ہے میں نور وچ بنیا واں جے تیرے موڈے نال فرات دا کنارہ مڑ دے میں او دے کوثر نو کربلا لیا سکنا واں پر اساں زور نہیں لانا جویں مالک دی مرضی ہے اساں اوویں کرنا ہے حضرات دی وقار بڑی توجہ رکھیے میرے پاک امام گھوڑے تے سوار نے جنگ دا منظر سامنے آیا کہ تو بھاگ گئے سارے کوفی تے امام فرات دے گئے نے فرات دے گھوڑے نو فرمایا پانی پی عرض کردے سونے آج پیاسے آئی جانا ہے آواز تقدیر آئی حسین لڑائی نہیں امتحان دینا ہے حضرات امام علی مقام کوفیاں دے سامنے نے تلوار نے آ وچے ہاتھ بنے ہوئے نے کوفیاں فرمایا مارو تیر کوئی تیر مار دے 56 سال عمر سفید زلفاں سفید داڑھی 14ویں دے چن واگو چمکدا نورو نلا نور چہرہ زہرا دا لال کربلا دی شام وچ زہرا دا چن ڈبن لگا ہے آپ کھڑے نے کوئی تیر مار دے کوئی پتھر مار دے تصور کرو نا میں کیویں سمجھاواں آپ بیٹھی ہوئے نے کدے پتھر لگدا ہے اس وجود تے جنو زہرا دے دودھ نال پالیا گیا ہے جنو نبی اپنے سینے نال لٹا کے پیار کردا ہے کدی نیزا لگدا ہے کدی پتھر لگدا ہے کدی تیر لگدے نے حضرات کوفی مار دے بھی نے کتابیں چاہتا ہے روندے بھی نے میرے امام جدو تھلے تشریف لے آئے نے حضرت سکینہ خیمے وچ موجود نے کوئی درد والا ہے اپنی دھیاں نال پیار کرن والے
اپنی بہنوں نال محبت کرنے والے ہو. سیدہ زینب نے اپنی سکینہ نو چکیا ہوا ہے. سکینہ بول کے آدھی نے پھپھی میرے ابو گر گئے نے, کوئی ہے جڑا میرے بابے نو اٹھائے. سکینہ نو فرما دیا نے زینب سکینہ گھبرا نا, تیرا بابا کوثر دے جام پی کے سجدہ کرن لگا ہے. جدو تھلے گرے نے حضرات دی وقار شمرش خنجر لے کے سینے سے سوار ہوئے. فرمایا وقت کی جمعے دیا اذانا ہو گئی نے. فرمایا لال دیا پیچھے ہو جا, مینو اپنے نانے دی نماز پڑھ لین دے. حضرات اپنے خون نال بھرا وجود, 70 تیر سینے تے لگا ہوا ہے, 72 زخم نیزے تے تلواراں دے نے. میرے امام نے رکوع وال ارادہ کیتا ہے, سامنے تیر نے کوئی سمجھن والا سمجھے. سجدہ کرن واسطے ضروری ہے خلا ہوئے. جدو تیر کھپے ہون تے ہون بھی پورے 72, ادو دل تے 72 شہیداں دا زخم ہوئے. میرے امام سر مڑ بھی چکایا ہے, تیراں نو ہٹایا ہے, جدو سجدے چ سر جھکایا ہے. حضرات شمر خنجر لے کے اتے رکھی ہے. میرے امام پڑھ دینے سبحان اللہ اللہ اکبر, تاریخ دیا کتابیں چ لکھی ہے. دو جی واری جملہ بول کے فرما دینے المدد یا رسول اللہ. میرے نبی بھی کول کھلوتے نے, ناسواسے دا امتحان پہ تکنے دارا بھی کھلوتیاں نے. کتاباں دے اندر لکھی ہے جدو تیجی ضرب لگی ہے پاک حسین دعا کیتی ہے, مالکاں میں تے قربانی دے رہا, نانے دی امت نو جلد عطا فرما دے. خنجر چلدا پیا ہے, روایات چاہتا ہے 17 واری شمر دا خنجر چلیے. لوگ 17 واری چلی آئے. جدو 17 واری زخم چلیا, شہر کہندے شمر شمر کا خنجر گلوے خشک پر چلتا رہا, شم میں حق روشن رہی, حق کا دیا جلتا رہا. جدو تڑ وکھرا ہو گیا, سر وکھرا ہو گیا, سکینہ کہندیاں نے امی کون بلند ہویا ہے. سیدہ زینب فرما دیا نے نی سکینہ تیرا بابا شہادت تو بعد ایڈا اچا ہو گیا ہے. جدو شام ہوئی, جدو شام ہو گئی, جملے سنیا جے بڑے دل والے ہو میرے پیار نارے, جملے آخری سن لیا جے. جدو شام ہوئی شمر نے پانی بھیجیا, فرمایا لے جاؤ سیلانتیاں دا پانی نہیں پینا. شام دا ویڑا ہویا ہے, شام دا ویڑا ہویا ہے, بی بی زینب نے ویکھیا کیے سکینہ نے ننی جی لاش چکی ہوئی ہے. کدیاں جی ٹردیاں نے, کدیاں جی ٹردیاں نے, نی سکینہ کی کر لیا بھائی پھپھی کل ٹر جانا ہے. میں علی اصغر نو کھلان دی ریچا پوریاں بگڑنی. رات رات ہوئی ایک بی بی آئی اگیا سلام لے گیا اہل بیت نبوا, نبی دے گھر والے سلام ہوئے. کون ہے؟ میں پانی لے کے آئی ہاں شمر دی اجازت نال نہیں, اپنے پیار نال لے کے میں ہور دی بینیاں. فرمایا اندر آ. بی بی زینب نے پانی پھڑ لیا, اپنے دل تے ہاتھ رکھ کے جملہ سنی. اپنے اپنے بیماراں کول فروٹ لے جاندی ہو, انہاں کول جوس لے جاندی ہو, طرح طرح دے پانی رکھدی ہو. اے بیمار زین العابدین دے سرانے پانی لے کے دلاں تو بعد سیدہ زینب کھلو کے آندیاں نے, وے زین العابدین دلاں بنا بعد ملی ائی, اٹھ میرا بیمار پانی پی لے, پھپھی تسی پی لو نا. فرمایا وے زین العابدین پتر پہلے نکیاں دا حق ہی ہوندا ہے. چک لیا پانی, رو کے ٹر پہ. فرمایا زین العابدین کدے چلے ہیں؟ پھپھی آپے تے فرما دیو پہلے نکیاں دا حق ہوندا ہے. میری سکینہ چ روکنا منگدی پئی ہے, دوڑ کے گئے نے لے نی سکینہ پانی پی. ویر تسی پیو نا. فرمایا پہلے نکیاں دا حق ہوندا ہی نہیں, سکینہ پی لے
بڑے پیار نال سنیا جے پانی دا پیالہ لے کے ٹر پیاں نے نہیں سکی نہ کدے چلیے پر میں وی رہیا پے تے آکھیے نکیاں دا حق ہوندا اے میرا علی اصغر بھی آسا ڈر گیا ہے رات ہوئی میرے پاک حسین دی بہن خیمیاں دا پیرا دیندیاں نے پیاں بچیاں دی گلتی کیتی ہے سکینہ بچیاں وچ کوئی نہیں پر میں آئی نہ یا سکینہ میری سکینہ کتھے وے جدو گئیاں دے ویکھیا کربلا دے میدان وچ سر تو بغیر اک لاشا تیرا نال چھلیے اودے پہلو نال ستاں سالاں دی سکینہ لیٹیاں ہوئیاں نے تے بول کے پیاں فرما دیاں نے بابا مینو خیمیاں وچ لیب نہیں آئی بابا ذرا تیر ہٹاؤ اپنی سکیلا نو سینے نال لاؤ کٹیا گلے وچ باہاں ڈالی ہوئیاں نے فرمایا بابا دیاں دے بڑے آسے دیوان ہوندے نے بابا مدینہ وی دور ویکھیا سیدہ زینب نے سیدہ زینب نو اٹھا کے سکینہ نو اٹھا کے خیمیاں دے اندر تشریف لے آئیاں نے فرمایا نی سکینہ اپنے بابے دا امتحان نہ لے ہن امتحان تیری پھپھی زینب دا شروع ہو گیا کربلا دے میدان سیدہ نے قربانیاں دے کے حق ادا کیا گرامی قدر دوستو میرا رب تواڈے تے راضی ہو سلام پڑھنا میں بیٹھے رہو بارگاہ حسینی دے اندر سلام ہوئے اس تو بعد دعا ہے پھر سارے سنگی اپنے اپنے گھروں تے شریف لائے مصطفیٰ جان رحمت جس نے حقیق کربلا میں ادا کر دیا گھر کا گھر سب سپردے خدا کر دیا اس حسین ابن پڑھیے مصطفیٰ جانے جس کو کاندوں پہ آقا بٹھاتے رہے لوریاں دے کہ نوری سلاتے رہے اس شہیدوں کے افسر بیلا سلام مصطفیٰ جانے اے زمین کربلا تیرے نصیبانو سلام تیرے اتنے ستے ہوئے سارے شہیدانو سلام مل کے سارے پڑھ لو سلام یا حسین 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 سارے سنیا دی طرفوں سلام ہوئے جنہاں نے قربانیاں پیش کیتیاں نے اپنے اپنے گھرائیں چو حصے لے کے آئے اپنے اپنے گھرائیں چو نظرانے لے کے آئے جنہاں نے سارا سارا سال جانور پالے لیا کے حسین پاک دی نیادک دیتے نے مولکا مالکا انہاں ساریاں دی طرفوں سلام ہوئے جڑے جڑے میر میرے بھائی میرے بچے میرے دوست میرے سنگی تشریف لائے نے انہاں ساریاں دی طرفوں سلام ہوئے آل سنت بڑیاں دی طرفوں سلام ہوئے ساڈے جواناں دی طرفوں سلام ہوئے طالب علم بچیاں دی طرفوں سلام ہوئے یارانے طریقہ دی طرف سلام ہوئے آستانے دے خدام دی طرف سلام ہوئے
بچیاں تے بوڑیاں دی طرفو سلام ہوئے مائیاں تے بہناں دی طرفو سلام ہوئے بچیاں دی طرفو سلام ہوئے اے زارا دلال سونیا تیری بارگاہ دے اندر انہاں سارے سنیاں دا سلام ہوئے سلام یا حسین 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 اے زارا تے لال سنیا تیرے نال شہید ہون والے سارے شہیداں نو سلام ہوئے اونو محمد نو سلام ہوئے علی اکبر دی جوانی نو سلام ہوئے علی اصغر دی پیاس نو سلام ہوئے عباس دے بازوا نو سلام ہوئے حبیب ابن مظاہر دی جرت نو تے بہادری نو سلام ہوئے مسلم بن اوسجا نو سلام ہوئے اونو محمد نو سلام ہوئے ابو بکر ابن علی نو سلام ہوئے حسین دے ویر عثمان نو سلام ہوئے عباس دے ویر عبداللہ نو سلام ہوئے حضرت جعفر نو سلام ہوئے مسلم بن عقیل نو سلام ہوئے محمد ابراہیم نو سلام ہوئے کربلا دے سارے شہیداں نو سلام آلیہ نے وجواں حافظ آباد بلکہ دور دور دے اضلاع تو آن والے دور دور دے وطن تو آن والے ہر سنی دی طرفوں زارا دلال بار پاک دی بارگاہ دے اندر سلام سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سارے پہلو انشاءاللہ تہاڈا سلام بارگاہ حسینیت دی اندر کربلا جائے گا کربلا تو مدینہ منورہ پھر اللہ دی بارگاہ چادر ہو جائے گا پیار تے محبت نال محبت تے عقیدت نال کہہ لو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین اسلام کے دامن میں یہ دو ہی تو چیزیں ہیں ایک ضرب ید اللہ ہے ایک سجدہ شبیری اے سارے لوگ زہرا دلال تیری نماز تے تیرے سجدے نو سلام کر رہے ہیں سلام یا حسین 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 الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین میرے اللہ اپنے حبیب دا صدقہ ساڈے سنگیاں دی حاضری قبول فرما یا مولا جو بچے آدر نے انہاں دی حاضری قبول فرما جنہاں دے آنسو گرے نے میرے مولا انہاں دے آنسو بخشن دا سامان بنا دے مولا اسی گناہگار بڑے ہاں غم حسین اس نکلے ہوئے آنسو ساڈی بخشش تے نجات دا سامان بنا دے یا مولا جڑے میرے بھائی بیٹھے رہے انہاں دے دلائیں چوں محبت تو پیار دا سمندر سی آنسو نہیں نکل سکے مولا کا ساڈیاں نکلیاں ہوئے ہاتھوں دا ثواب انہاں نے عطا فرمائے